پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت سن پاکستان دے خلاف ہر محاذ دے اتے ہیبڑ وار شروع کر رکھی ہوئی ہے، جس دے واسطے مودی حکومت اپنی تمام تر توانائیاں خرچ کردے ہوئے پاکستان کو غیر مستحکم کرنا چاہتی ہے۔ ایک پاسے بھارت دی پاکستان وچ مداخلت، بلوچستان سمیت دوئے مختلف علاقیاں وچ بدامنی دی کوششاں، سی پیک کو ناکام کرنے دے واسطے دہشت گرد گروپاں دی حمایت اور انہاں کو تربیت فراہم کرنا سب اسی سلسلے دی کڑیاں ہیں، جس دی تصدیق بھارتی جاسوس کلبھوشن یادیو دی گرفتاری دی بعد ہو گئی۔ بھارتی قومی سلامتی دے مشیر اجیت ڈوول دی پاکستان دے خلاف ہیبڑ وار دے 3 مقصد ہیں: پاکستان کو غیر مستحکم کرنا، اخلاقی طور دے اتے کمزور کرنا اور تقسیم کرنا، جبکہ بھارت کشمیریاں دی حق خود ارادیت دے حصول دی حق دے اتے مبنی جدوجہد کو عالمی دہشت گردی تے جوڑنے دی کوشش کر رہا ہے۔ بھارت دی پاکستان دے خلاف ہیبڑ وار دا ایک واضح ثبوت عالمی ادارہ سن دیتا ہے، جد یورپی یونین وچ جعلی خبراں دے اتے کام کرنے والے تحقیقاتی ادارے EU ڈس انفو لیب سن رپورٹ جاری کی، جس وچ پاکستان دے خلاف پروپیگنڈا کرنے والے بھارتی نیٹ ورک دا انکشاف کیتا گیا، جس وچ نیوز ویب سائٹس، تھنک ٹینکس اور NGOs شامل ہیں۔ یہ نیٹ ورکس پاکستان دے خلاف جعلی خبراں، تجزیے اور رپورٹاں پیش کردا سا تاکہ عالمی ادارہ بالخصوص اقوام متحدہ اور یورپی یونین دے اتے اثر انداز ہویا جا سکے۔ اس نیٹ ورک دی دنیا دے 65 ملکاں وچ 260 تے زیادہ ویب سائٹس ہیں جڑی پاکستان دی منفی تصویر کو دنیا دے سامنے پیش کر رہی ہیں۔ اسی نیٹ ورک دی NGOs انسانی حقوق دے دفتر دے سامنے پاکستان دے خلاف مظاہرہ کیتا، فری بلوچستان دے پوسٹر اور بینرز لائے گئے، جبکہ ان دی تشہیر ٹائمز آف جنیوا سن کیتی، جڑا اسے گروپ دی ملکیت ہے۔ بھارت افغانستان وچ بھی امن نہیں چاہتا، بلکہ جد تے ادھر طالبان دی حکومت بنی ہے، بھارت کو اپنی سرمایہ کاری ڈوبتی ہوئی نظر آ رہی ہے۔ پاکستان سن بھارتی دہشت گردی دے ناقابل تردید ثبوت دے اتے مبنی ڈوزیر تیار کر کے اقوام متحدہ اور سلامتی کونسل دے مستقل ارکان سمیت یورپی ممالک کو پیش کیتا ہے۔